بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين حق سچ دی کرنی گل یارو تے جھوٹا حرف زبان چوں کڈنا نہیں حق سچ دی کرنی گل یارو تے جھوٹا حرف زبان چوں کڈنا نہیں تے جو بھی منگنا ہے اس رب کولوں منگنا ہے تے پلہ غیر دے اگے اڈنا نہیں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور۔ او ذات جنہیں توانوں تے منوں پیدا فرمایا ہے۔ اللہ پاک نے پیدا فرمان تو بعد انسان بنایا ہے، مسلمان بنایا ہے، نبی دی امت چوں بنایا ہے۔ یہ بہت بڑا اللہ پاک دا احسان ہے، اور اللہ پاک نے قرآن پاک دے اندر زندگی گزارن دے طریقے دسے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان ہے، فرمایا اللہ او دا قیامت والے دن اور دنیا تے چہرہ ترو تازہ رکھے گا جڑا نبی پاک دی ایک حدیث سن کے تے اگے سنائے گا۔ پھر نبی پاک نے دعا بھی کی تھی، اللہ او دا کدی بھی چہرہ مرجائے نہ جڑا میری حدیث سن کے عمل کر دے تے پھر اگے حدیث نو سنا دیندا ہے۔ اور نبی پاک دا دوسرا فرمان، نبی علیہ السلام نے مجلس دے اندر گوڑیاں نو سینے دے نال لگان تو منع فرمایا ہے۔ تسی مسجد دے اندر بیٹھنا ہے، یہ نبی پاک علیہ السلام دا دوسرا فرمان ہے۔ میں آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر درگزر اور معافی منگنا معاف کرنا یہ کتنا بڑا عمل ہے، اس حوالے نال چند گزارشات تو احباب دیاں چولیاں دی زینت بنانا چاہنا۔ ایک بزرگ نو کسے پوچھیا کہ اللہ والیو عزت کدے اندر ہے؟
انہیں اپنی 100 سالہ زندگی دا نچوڑ تجربہ دسیا. انہیں کہا سب نالوں زیادہ عزت معاف کرن اندر ہے تے معافی منگن اندر ہے. جدو بندہ کسی نو معاف کر دے نا تے اگلے بندے دے ذہن اندر او دے واسطے عزت بیٹھ جاندی، یار اللہ ظرف دا مالک ہے جنہیں میں نو معاف کر دیتا ہے. تے جیڑا بندہ کسی کو معافی منگن واسطے ٹر جاندا ہے تو اس بندے دے دل اندر بھی اللہ عزت بٹھا دیندے نے کہ یار اے بدلہ لین دا طاقتوار بھی یہ بدلہ لے بھی سکتا ہے لیکن میرے کو معافی منگن واسطے آ گیا. ایک گل یاد رکھیا جی نبی علیہ السلام نے فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ، ہر آدم دی اولاد عزت نو پسند کر دی ہے. وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ، عزت اللہ پاک نے آدم علیہ السلام دی جتنی اولاد ہے انہوں عزت والا بنایا ہے. تے اے فطرتی طور تے بندہ عزت نو ہی پسند کردا ہے کہ میں جس محفل دے اندر جاواں میری عزت کیتی جائے. فرمایا کسی نو رسوا کرن والا بندہ دنیا تے ذلیل و رسوا ہو جاندا ہے. حضرات زندگی اور موت دا مالک اللہ ہے. ساڑھے معاشرے دے اندر ایک بات عام ہو چکی ہے کہ میں مر بھی گیا اے میرے جنازے تے نہ آیا جے. اتنیاں قدورتاں نفرتاں بغض کینہ حسد ساڑھے دلاں دے اندر بیٹھ چکے ہیں. معاف کرنا معافی نو پسند کرنا اے میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت بھی ہے. حضرات نبی علیہ السلام دی زندگی ساڑھے واسطے نمونہ ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے عزیت کہنے آ کہ ساڑھی جان بھی قربان ہے نبی پاک تو حرمت رسول پر، لیکن نبی پاک دے طریقیاں دے کنے چلنا ہے. نبی علیہ السلام نے یہ چند فرمان اور نبی علیہ السلام دی زندگی اللہ پاک دا قرآن بڑی محبت دے نال اللہ نے قرآن اندر اس باب دا ذکر فرمایا ہے. قرآن پاک سننا میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو سارے انو عمل دی توفیق عطا فرمائے. قرآن پاک اندر اللہ نے درگزر اور معافی منگن والے دا معاف کرن والے دا ذکر فرمایا اور نبی علیہ السلام دے چند فرامین اور قرآن پاک دے انہا لفظ عمل غور کرنا درا. عزیزان من آمیریا مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آ جاوے محبت نل عقیدت نل نبی دی ذات درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا دل وچ قیام رب آسمانا تو بیجدا سلام سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا. آدم تو عیسیٰ سارے پیغمبر کھڑے سن سارے اقصاد اندر من لئی امامت اللہ اکبر من لئی امامت اللہ اکبر. نبیان دی صف دا چنیا امام سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا جنہ دا نام محمد. اچھی آواز نال صلی اللہ علیہ وسلم کرنا بڑی محبت نال ماشاءاللہ تسی بیدار ہو گئے ہو. ان قرآن پاک وال غور کرنا میرا عزیزان من آمیریا مسلمان میرا
اے مسلمانوں اللہ دی رضا دی خاطر کسے مسلمانوں معاف کر دینا اے بڑا ظرف ہویا کردہ رے اے بڑی بڑی بندے نو عزت مل دیئے معاف کرن اندر اللہ دی رضا دی خاطر معاف کرنا سکھیا کر اور میرے آقا ہم نے ایک دعا سکھائیے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جیڑا بندہ اے دعا یاد کر داوے میرے ابیرہ انہوں سید الاستغفار بھی کیا جام داوے بڑی پیاری دعا میرے آقا علیہ السلام نے سکھائیے نا حضرات توجہ کرنا درہ اللہ دے قرآن وال گور کرے آدھے نظران جمع کے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک آن والا نبی پاک علیہ السلام دے کول آیا دے آکے میرے آقا علیہ السلام نو کہنا اللہ دے پیغمبر جی منو کوئی نصیحت فرما دے وہ آقا علیہ السلام فرمان دینے لا تغضب فرمایا غصہ نہ کریا کر آقا فرمان دینے غصہ نہیں کرنا اندر ٹھیک ہے سونیا اور کوئی دسونا آقا فرمان دینے لا تغضب فرمایا غصہ نہ کریا کر اندر ٹھیک ہے سونیا کوئی اور نصیحت فرمایا لا تغضب فرمایا غصہ نہیں کرنا اندر سونیا ٹھیک ہے کوئی اور دے ڈالو وصیت آقا علیہ السلام نے چوتھی دفعہ فرمایا لا تغضب غصہ نہ کریا کر اور لوگوں اے آقا علیہ السلام نے 4 دفعہ کلمات بول کے دسیا وے غصہ پی جانا میں کسے مسلمان دا غصہ دل دے اندر نہیں رکھنا میری ابیرہ توجہ کرنا دارا آقا علیہ السلام دا ایک غلام صحابہ بیٹھے ہوئے نے دے میرے پاک پیغمبر علیہ السلام صحابہ دی مجلس اندر آقا فرمان دینے ہون جیڑا بندہ مسجد اندر آئے گا او جنتی جے او بندہ جنتی تے صحابہ پیچھے مڑ کے ویندے نے اے کیڑا خوش نصیب جنہوں نبوت والی زبان نے جنتی آکھے آوے اور جس زبان دے اندروں آج تک جھوٹ نہیں نکلیا اور جس زبان دے بارے قرآن کہہ رہے آوے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ جدے لباؤں تے رب بول دائے سونا رحمت موتی رول دائے جدہ بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا آقا فرمان دینے جڑا جنت اندر ہون جڑا مسجد اندر آئے گا اے جنتی حضرام نبی دا غلام آیا مسجد اندر بیٹھ گیا دوسرے دن میں آقا نے اے ہوا کیا تیسرا دن آیا تے میرے آقا نے اے ہوئی الفاظ بولے نے ایک صحابی جلدی نہ لوٹے آوے اے دے پیچھے اے دے گھر دے اندر ہی ٹور جامنا وے آمدہ میں 3 دن تیرے گھر دے اندر ٹھہرنا چاہنا ماں حضرات پوچھیا کوئی نہیں او دیاں خدمتاں تے مہمان نوازیاں کیتیاں نے تیسرا دن آیا اے واپس نکلن لگ گئے تے اے جڑا میں زبان کہندہ وے آمدہ دسو کس وجہ تو تسی آئے سو آکھے اب نبی پاک علیہ السلام نے 3 دفعہ 3 جنت دیاں زمامتاں دیتیاں نے تے جڑا میں زبان نا اکھاں ڈھول پیاں تے رو پیا آمدہ شہید سو نبوت والی زبان جو میرے بارے جنت دیاں زمامتاں آمدہ ہاں والذی نفسی بیادی ہی منو قسم اس رب دی جدی قدرت دے اندر میری جان
آقا علیہ السلام نے 3 دفعہ تینوں جنت دیا ضمانتاں دتیاں نے۔ اے مسلمانوں ہر بندہ نیکی کردہ کہ رب دی جنت مل جاوے، ہر بندہ صدقہ کردہ رب دی جنت مل جاوے، ہر بندہ مسجداں نال تعاون کردہ کہ رب دی جنت دا میں طلبگاراں، ہر بندہ نیکیاں نمازاں تہجداں تے نفل پڑھدا کہ رب دی جنت مل جاوے، ہر نوجوان جنت دا متلاشی ہے تے میرے آقا دا اے غلام تھڑ تھڑ رو پہ آوے آندہ ہونا گل سننا آجا اندر میں تینوں دسنا کیڑا عملے آندہ جدو میں رات نو لیٹ جانا ماں تے میں پروردگار دے سامنے ہتھانو اٹھا کے کہنا ماں اللہ سونیا آج میرے نال جن نے بھی کوئی زیادتی کیتی ہے جن نے بھی ظلم کیتا وے میں تیری رضا دی خاطروں نو معاف کر دیتا وے اگر میرے کلو یہ اللہ تو منو معاف کر دے آمدہ میں سون لگیا اپنے مسلمان ویرانو معاف کر کے سو جانا وا اے نوجوانا ہر ویلے اگ بدلے دی اگ دے اندر رہنا میں کہ کس موقع تھے میں نو دار دے نیچے رکھ کے چیت دے مانگا انہیں میرے نال زیادتی کی تھی اے موقع آم دے میں تینوں معاف نہیں کرانگا ہر ویلے دل دے اندر قدورتا رکھن والے اے پتہ نہیں زندگی کتھے مار جانا اپنا دل صاف کر کے جایا کر ایسے آل کوٹ دے اندر 4 دن پہلے ایک بندہ ہاسپٹل دے اندر فوت ہویا تے اپنے رشتہ دارم تو نفرت کرنے والا اپنے رشتہ دارم نال بغض رکھن والا تے جدو ہاسپٹل دے اندر آیا نا ساتھیاں نے کیا یار انہوں بلا کے معافی دے دے اے طریقہ مناسب نہیں زندگی دا پتہ نہیں ہمدہ میں مردہ مر جاواں گا لیکن میں فلاں بندے نو معاف نہیں کرنا اللہ دی قسم باوضو ممبر تے کھڑا ڈاکٹران نے مرن تو 4 دن پہلے آکھیا اے دی جان حلق دے اندر پھسیے تے اے اسے بندے دا نام لے رہا وے انہوں بلاؤ میں معافی منگنا چاہنا ماں اور لوگوں تڑف دا مر گیا اے مسلمانوں زندگی دا پتہ نہیں دے کتے زندگی دے ایام موقع جانے نے اے پہنام نو اپنے دروازیاں تھے آن نہیں تو دیندہ اپنے ماں جمع ویرام دے نال بغض رکھن والے آؤ اے نبی پاک دے چاند فرمان سنے آدھے آقا علیہ السلام فرمان دینے رب دے حبیب پیغمبر فرمان دینے اے میرے صحابہ بہادر کونے تے میرے نبی دے صحابہ کہیں دینے سونے اے جیڑا بندہ میدان دے اندر لڑن والا بہادر آقا فرمان دینے نہیں بہادر او بندہ وے جیڑا اللہ دی رضا دی خاطر اپنے ویر نو معاف کر دیندہ وے بہادر او وے جیڑی اپنی پہنام دیاں گلتیاں وے کے معاف کر دیندہ وے بہادر او وے جیڑے اپنے ماں جب میں ویران کولوں زیادتی ہو جائے تے معاف کر دیندہ وے بہادر اووے ماں باپ دے کولوں معافی مانگ بھی لیندہ تے معاف کر دیندہ وے اللہ دی قسم ایسے نوجوان نے جنہ دے ماں باپ زندگی اندر ناراض سن تے اپنی آکڑ دے اندر رہا وے اپنی انا دے اندر رہا اپنی بیوی نو لے کے سیر تے ہو گیا وے تے ماں باپ دیاں راما تک دے دنیا تو چلے گے اور میں نوجوانوں یاد رکھے آجے اللہ دی قسم جدا ویر نالو ناراض اس بندے دی نماز قبول نہیں جے ہوندی جدے ماں باپ ناراض نے 3 دن تو بعد کوئی بھی عبادت قبول نہیں جے ہوندی معافی منگن اندر کوئی حرج نہیں دے میرے پاک پیغمبر فرمان دینے اے بہادر اووے جڑا رب دی رضا دی خاطر کسے نو معاف کر دیندہ دے اے نوجوانو زندگی ایک بلبلائے پانی دا کتھے بوجھ جانا میں ایویں نفرتاں تے قدورتاں نہ رکھیا کر حضرت امام حسین رضی
اللہ تعالی عنہ دا حضرت حسین دا ایک بیٹا وے اے بیمار کربلا جدا نام امام زین العابدین اے جڑا کربلا دے میدان دے اندر بیمار نے امام زین العابدین دی گل سنی امدی دارا او لوگو ایک کرانا جنانو اصحابنا آئیڈیل بنایا وے ایتے معافی نو پسند کرنے والے نے عظمت آل نبی بولنا جانا لوگو حضرت حسین دے گھر دی گل سنے آمدے دارا اے پھلام دیاں ہوندیاں نے کئی قسماں تے کئی کلر تے کئی ڈزینے اے نام دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے اے دو پھول جگتے ایسے نے جڑے میرے نبی دے دل دا چینے ایک پھول دا نام حسن یارو تے تجھے پھول دا نام حسین رضی اللہ تعالی عنہ حضرت حسین دا بیٹا حضرت امام زین العابدین حضرات نام دی لونڈیے تے وضو کروام دیاں برتن ہاتھ دے اندروں چھوٹ گیا وے نام دے چہرے تے برتن لگے تے چہرہ لہو لوہان ہو جامدہ وے امام زین العابدین نے گسے دے نال اپنی لونڈی وال وکھیا وے تے لونڈی وال وکھیا تے اے اللہ والی ڈر جام دیئے تے جلدی نال قرآن دی ایت پڑھ دی ام دیئے والکاظمین الغیظ گسا پین والے اللہ پاک نو بڑے پسند امام زین العابدین اپنا غصہ ختم کر لیا وے اے نوجوانوں کوئی ملازم رکھے آئی غلطی ہو جائے تے معاف کر دیا کر کوئی نوکر کر دے اندر غلطی کر دے وے تیری فیکٹری دے اندر غلطی ہو جاوے انہوں مارنا نہیں گالیاں نہیں دینیاں معاف کر دیا کر اے غلطیاں تے تیرے کولوں میں ہو سکدیاں نے ایسے میں دکاندار بکھنے ہاتھ الٹا کر کے لوئے دے راڈ مار دے ہوئے نظر دینے اے کان پکڑا کے پچھوں بڑا بڑا ظلم کر دے ہوئے نظر دینے اے نانا وقت کسے دی جگیر نہیں ہوندی اے مسلمانوں وقت کسے دی جگیر نہیں ہوندی آج پیسہ تیرے کول کل رب اس غریب نو میں دے سکدا وے اے حالات وقت بدلن لگیاں ٹائم نہیں جے لگدا اپنی دولت دے نشے اندر اپنی جوانی دے نشے اندر اپنے بینک بیلنس دے نشے اندر کسے غریب تے ظلم نہ کریں اے صدا حالات وقت ایک جیسے نہیں ہو رہے اے بڑے بڑے ایسے لوگ نے اے جنہاں نے بادشاہی والی زندگی گزاری ہے آج روڈاں دے اوپر مانگ دے ہوئے نظر آندے نے اے تے رب دا فیصلہ وے امام زین العابدین اے غصے دے اندر آئے نے آمدی والکاظمین الغیظ غصہ پین والے رب نو پسند نے تے اگلی ایت پڑھ دیئے قرآن دی آمدی والعافین عن الناس اے معاف کرنے والے اللہ نو پسند نے غصہ بھی پی لیا وے معاف بھی کر دیتا تے موقع تو فائدہ اٹھان دیئے ہم دیئے واللہ یحب المحسنین تے احسان کرنے والے بھی پروردگار نو بڑے پسند نے امام زین العابدین مسکرا پیندے نے اور لوگوں کہندے نے آن والیے میں غصہ بھی پی لیا وے معاف بھی کر دیتا وے تے اگلی ایت احسان کرنے والے جا میں تینوں رب دی رضا واسطے آزاد کر دیتا وے اے مسلمانوں ایت بڑی
عظمت والا گھر جے میرے مصطفیٰ دا، اے تے بڑی شان والا گھر جے میرے آقا علیہ السلام دا، اے تے معافی منگن والے، اے تے معافی نو پسند کرنا والے۔ آؤ میں انام دے نانا محمد دی گل سناوا، جنام دے بارے قرآن کہندا وے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ میرے پاک پیغمبر دے بارے قرآن کہندا وے اے تے نبی رحمت بن کے آیا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا۔ اور توجہ کرنا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی بھر لانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں لوگوں کے کام آنے والا۔ میرے آقا علیہ السلام مکہ فتح ہویا تے رب دا قرآن اعلان کر رہا، فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔ مکہ فتح ہوئے تے میرے آقا علیہ السلام سارے کافر کھڑے نے تے آقا انام دے سامنے آ جاندے نے۔ آقا فرماندے نے اوہ مکے دیو کافرو، آج منو سارے تواڈے ظلم یاد نے، اے مکہ فتح ہوئے تے میں مکہ چھڑنا نہیں سا چاہندا، جدوں تسو منو مجبور کیتا مکہ چھڑن دے تے میں روندہ ہویا مدینے وال گیا سا۔ اے او شہر مکہ مدینہ، اے مکہ او شہر جتھے میں پیدا ہویا ماں تے تسا منو اے شہر تو دور کیتا، مدینے جا کے میں مکے نو یاد کر کے رویا کردہ سا۔ میرا غلام ابو بکر اے مدینے کھڑے ہو کے مکے وال منہ کر کے آنسو بہایا کر دے سن۔ آج منو تواڈے سارے ظلم یاد نے، اے تسا تے میری فاطمہ دے چہرے تے تھپڑ مارے، تسا میری بیٹی زینب دے پیٹ دے اندر نیزے دے وار کیتے نے۔ اور یار عذاب دا مسئلہ ہوئے تے ہر بندہ برداشت کر لیندا رے، اے بیٹیاں دا صدمہ ماں پیانو رلا دیندا رے، اے اولاد دا دکھ تے بیٹیاں دیاں تکلیفاں، اے ماں باپ ساری زندگی روم دیاں گزار دیندے رے، اے بیٹیاں دا میرے مصطفیٰ دیاں اکھان دے اندر آنسو برس گئے۔ اے بڑے سالاں تو بعد سیدہ زینب میرے نبی نو ملن واسطے آ رہیاں نے تے سیدہ زینب سواری تے سوار ہویاں، عبار بن اسود نے ویکھیا نبی پاک دی بیٹی جا رہی ہے تے اینا بدر دے اندر ساڈے بڑیاں نو شہید کیتا سی، ساڈے بڑیاں نو ماریا سی، آج اسی بیٹی دے ظلم کرانگے انہوں تکلیف ہوئے گی۔ اے جلدی نال اگے آیا تے بہانے دے نال کہندا تو محمد دی بیٹی ہیں صلی اللہ علیہ وسلم، انہیں نیزہ کڑیا تے مصطفیٰ دی بیٹی دے پیٹ دے اندر ماریا تے میرے آقا ادھر انتظار دے اندر میری زینب آ رہی ہے۔ آقا بار بار صحابہ نو کہندے نے اے جاؤ ویکھو میری بیٹی دی سواری آئی کہ نہیں آئی، جاؤ چوک دے اندر کھڑے ہو جاؤ تے جلدی منو آ کے دسے آجے کئی سال گزر گئے، زینب نال میری ملاقات نہیں ہویاں تے جدوں سیدہ دی سواری آئی ہے تے میرے آقا علیہ السلام یار جدوں بندہ یارم تو یار چند سالاں واسطے جدا ہو جاندے نے، جدوں ملاقات دا ویلا آوندا بندے دی کیفیت عجیب ہو جاندی ہے۔ اے جڑا ایئرپورٹ لاہور والا اے
ایتھے جدوں کئی سالاں تو بعد ماں باپ اپنی اولاد رو ملدے نے تے سارے لوگ جمع ہو کے ویندے نے انہاں دا ملنا سیدہ زینب آئیاں نے تے میرے آقا دیاں اکھاں برسیاں سواری سامنے آ رہی ہے ادھرا تصور آپ دی دنیا چ آیا جے اج سواری سامنے آ رہی ہے تے میرے آقا بے تاب نے اپنی اپنی بیٹی سیدہ زینب نو ملنے واسطے آقا جلدی نہ لگے ہوئے نے سواری تے قدم رکھیا زخم دی وجہ تو سیدہ زینب زمین تے گریاں نے تے میرے آقا جلدی نال سار پکڑیا تے گود دے اندر رکھ لیا آقا فرماندے نے زینب کی ہویا اے خون کتھوں پیا نکل داوے فرماندیاں نے بابا تو اڈا ایک دشمن حبار بن اسود انہیں میرے پیٹ دے اندر اینے نیزے مارے نے بابا میرے جڑا پیٹ دا بچہ بھی حمل بھی ضائع ہو گیا اے بار بار نیزے مار داریا تے میرے آقا دیاں اکھاں برس گئیاں اے مکہ فتح ہویا تے حبار بھی سامنے کھڑاوے اے سارے دشمن کھڑے نے آقا فرماندے نے تو سامنو شیب ابی طالب دی جیل اندر 2.5 سال بند رکھیا تے جڑی جیل دے اندر اے بچے روم دے سن تے انہاں دیاں آوازاں مکے دے اندر گونجیاں کر دیاں سن تو سانو کھانا نہیں دیتا اے درختاں دے پتے لالا کے صحابہ کھاندے رہے مینوں یاد تساں میری سمیہ تے ظلم کیتے تے مینوں یاد نے تسی زنیرہ دیاں کھاں کڑیاں تے مینوں یاد نے تساں میرے بلال نو گولیاں تے لٹایا تے مینوں یاد ہے تساں میرے خبیب نو اے پھانسی دی تے مینوں یاد ہے تساں میرے علی تساں بڑے بڑے ظلم کیتے نے سارے مکے والے کھڑے نے تے شرمندہ ہو کے کھیندے نے آمدے نے امتا کریم ابنو کریم اے سونے آج مکہ فتح ہویا وے تمہیں کریم تے تیرا باپ بھی کریم سی تمہیں نرم دل تے تیرا باپ بھی نرم دل سی نا فرمایا میرے کولوں کا دیاں امیدہ رکھ دیو ایک پاسے توڑے ظلم نے ایک پاسے مینوں ساریاں گلاں یاد نے تے میرے آقا علیہ السلام نے سوال کیتا تے سارے کہندے نے معافی دی طلب رکھنے امتا کریم بدلہ لے سکنا میں جے معاف کریں گا اے تیرا بڑا پن ہوئے گا آقا فرمان دینے جاؤ آج میں تو انو سارے آنو معاف کر دیتا وے تے جڑے سارے کافر سن 2000 دا لشکر 2000 دا مجمع آپس دے اندر کہندہ یار ازا اینے ظلم کیتے نے سنو معاف کر دیتا زو اسی کلمہ نہ پڑھئے ایک گال ٹھیک نہیں اخلاق ویکھے آوے تے میرے نبی دی سیرت ویکھے آمدے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ آکھیا سونیا جا آجا سی شرک چھڑیا تیرا ایتھے کھڑیاں ہو کے معافی دا اعلان کرنا اینا پسند آیا وے جا اسی شرک چھڑ کے آج تو بعد زندگی تیرے قدماں دے اندر گزار دے مانگے اے سیرت ہووے تے انج دی کردار ہووے تے انج دا اے نوجوانہ حرمت رسول پر جان بھی قربان ہے نارا لان والیا تے اپنے ماں جمع ویرام نو کہنا میں تو میرے دروازے تھے نہ آویں اپنی پہنا واسطے دروازے بند کرنا والیا میرے ویرا اے طریقہ میرے مصطفیٰ دا نہیں دے اور لوگوں معاف کرن اندر عزت
عزت اے معافی منگن دے اندر عزت اے معاف کرن والا اے بڑا پن ہوندا دے آقا علیہ السلام فرمان دے نے جڑا رب دی رضا دی خاطر کسے نو معاف کر دیندا وے اور میرے آقا دا ایک غلام ہے حضرت ابو بکر صدیق آنکھو رضی اللہ تعالی عنہ ایک چوک دے اندر کھڑے نے تے ایک کافر گالیاں پیا دیندہ ابو بکر نو ایک کافر غلط بیانیاں اور بڑیاں بڑیاں گلاں پیا کردہ حضرت ابو بکر کھڑے نے تے میرے مصطفیٰ علیہ السلام اچانک آکے کھڑے ہو جاندے نے ایک گالیاں دے رہا تھے ابو بکر خاموش نے آقا علیہ السلام بھی کھڑے نے ایک گل ایسی کافر نے کیتی ہے تے ابو بکر فرمان دے نے تم ہی انج دائی ہوئیں گا تے میرے مصطفیٰ نے چہرہ پھیر لیا تے میرے آقا دے پیچھے ابو بکر گئے نے فرمایا سونے میں کوئی غلط گل کیتی ہے انہیں ہزارہ کیتیاں نے میں ایک دا جواب دیتا وے آقا علیہ السلام فرمان دے نے ابو بکر اور جڑیاں گالاں کٹ رہا سینا او نام دا جواب آسمان دے فرشتے دے رہے سن جدو تو جواب دیتا وے او بھی ٹور گئے تھے میں محمد بھی ٹور پہ آواں صلی اللہ علیہ وسلم یارہ کوئی گالی دے وے تے رب دی رضا دی خاطر چپ ہو جایا کر کوئی مندہ بولے چنگیاں مندیاں سجنا کولو ہوئی جایا کر دیا نے چنگی مندی سجنا کولو تے ہو جاندی سو باری یار یاران دا گلا نہیں کر دے اصل محبت جنہ دی گلتیاں ہو جاون دروازے بند نہ کریا کر دروازے بند نہ کریا کر میرے ابیرہ میں گل مکدی مقامہ میرے آقا دا ایک غلام ہے او لوگوں میرے پاک پیغمبر دا جانی سارے آخری ویلا آخری کریاں اے موت نہیں آ رہی موت آخری وقت دے اندر موت نہیں آ رہی او لوگوں جدو بندے داؤ آخری ویلا ہمدہ جینا او آمدے نے یار حکیمانوں بلایا جاوے اے طبیبانوں بلایا جاوے اے ڈاکٹرانوں بلایا جاوے اے نبزارین حکیم آمدے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھک جانی اے جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی حضرات میرے آقا دا غلام آخری ویلے تے سارے آمدے کولو معافی مانگ لئیے اے سارے آمدے کولو اللہ میرے ویر بابر صاحب دی علم اے جوانی اندر برکت فرمائے سنے آدھے اے سارے کولو معافی مانگ لئیے اے نوجوانوں ایتھے میں جڑا پیغام دینا چاہنا اے در گزر کرنا معاف کرنا ایتھے میرے مصطفیٰ دی سنت آقا دا غلام آخری ویلے تے اکھام برس گئیاں سارے کھڑے نے اے سارے ویر پتر سارے کھڑے نے اولاد بھی کھڑیے تے اے نام دیاں بیٹیاں دیاں کھڑیاں نے ساریاں میرے ابیرہ تے آخری ویلاوے اے رو نہیں پہ نکل دی تے رو کے آمدے نے دمونوں بلایا جاوے دمون کتھے وے تے بیٹے آمدے نے بابا اے دمون کونے آکھیا میری سواری جیڑیے جدے تے میں سفر کریا کردہ ساؤ اس دمونوں بلایا جاوے منو انجل لگ دے جڑی تکلیف ہو رہی ہے حضرات اس خچر تے سواری نو لے آمدہ گیا اے صحیح حوالے دا ذمہ دارا انج سواری کھڑی ہے تے میرے نبی دا غلام ہاتھ بن کے کہیں دے دمون منو معاف کر دے میں اگر تیرے تے کوئی ظلم کیتا زندگی اندر میں سفر کر دارے آما اے معافیاں منگن والیاں تے اپنیاں سواریاں کو معافیاں مانگ لیاں تے تو معاف نہ کیتا اپنے سکے باپ نو تو معاف نہ کیتا اپنی جمن والی مانو
اللہ دی قسم اکثر ماما میرے سامنے آ کے روم دیاں نے ساڈا بیٹا ناراض ہے تے آج کئی سال ہو گئے اپنی ماں دے دروازے تھے نہیں آیا بیوی پیچھے لگ کے اپنی بہناں نو کدی آ کے پوچھیا ہی نہیں سو اے گادی تیری زندگی نوجوانا تیری ماں جمن والی کمریاں دے اندر تینوں یاد کر کے روم دی روے ایک سیال کھوڑ دی ساڑی اماں میں او دا بیٹا سعودیہ دے اندر آج 4 سال ہو گئے اللہ دی قسم قرآن میرے سامنے میں تے میں اکثر ملن واسطے جانا تے انج سامنے بیٹھی اچانک رو پیندی ہس دی رو پیندی میں کہیا اماں اے کیوں اچانک رون لگ جام دے ہو آندی ہے میرا ایک بیٹا جدا نام لکمان ہے آج 4 سال ہو گئے نے کدی منوں فون کر کے نہیں ہوں پوچھیا اللہ دی قسم منوں بڑی یاد ہوں دیئے او دیاں بہنا ساریاں رو پئیاں آندی ہے کاری صاحب سانو اپنے ویر تو زیادہ کوئی عزیز نہیں اسی ساری رات رونے سارے آنو فون کر دے ساڑا دل دکھ داوے کدی مانو فون کر کے بھی حال بھی نہیں پوچھیا اے پردیسیا اس مانو فون کریا کر جڑی تیرے واسطے دعاواں کر دیئے اے پردیسیا اس باپ نو حال پوچھیا کر جڑا باپ تینو لک میں اپنے منہ چو کڈ کے کھلام دارے آوے اے کدو تک دل دے اندر بغض تے کینے رکھے گا اے کدو تک اپنے دل دے اندر نفرتہ رکھے گا ہاتھ بن کے ایسا میری مجلس دے اندر اے کسے کولو کوئی ناراض ہے رب دی رضا دی خاطر آج معاف کر کے ویکھی اللہ تیرے دل نو سکون دے گا اللہ تیرے دل دیاں ویرانیاں ختم کر دے گا اے معاف کر دے اپنی بہنانو اے معاف کر دے اپنے ویرانو اے ویران دے کولوں غلطیاں ہو جاندیاں نے اے معاف کرن والیاں گل لمبی ہو گئی ہے انج دمون سواری کھچارے اے دے سامنے ہاتھ بن کے کہندے نے اے دمون منو معاف کر دے اے میں تیرے تے سفر کر دارے آماں اے ہو سکتا ہے زندگی اندر کوئی میرے کولوں غلطی ہو گئی تے میں معافی منگنا چاہنا اے زندگی اینا لمحات تے مک گئی ہے اے میرے نبی دا جان سار دنیا تو ٹور گیا وے اے یارا جام تو پہلا مار جانا میں مسلمانوں اے پتہ نہیں کنہ سفران تے اے کیڑا سفر آخری ہو جانا میں اے دل دے اندر قدورتا رکھ کے نہ جامیں اے معاف کر دیا کر میرے پاک پیغمبر علیہ السلام بیٹھے ہوئے نے او لوگوں اکاؤن والی آئیے تے آکے آمدیے سونے آمنو معاف کرو کلمہ پڑھا دے وہ آقا فرمان دینے کی ظلم کی تائی آمدیے سونے آؤ میں تو آڈے چاچے نو میں امیر حمزہ نو شہید کروایا اونو میں بڑا بے دردی دینال شہید کروایا وے تے میرے آقا علیہ السلام دی آنکھاں برس گئیاں آقا فرمان دینے میرا جدوں باپ نہیں سی تے امیر حمزہ نے میرے نال وفاواں کیتیاں میں انہوں باپ دی جگہ تے سمجھیا تے میں سمجھیا میرا چاچا میرے نالے تے میرے نال باپ والا پیار کردارے آوے دونوں شہید کروایا تے میرے نبی علیہ السلام نے معاف کر دیتا وے اور نوجوانوں یاد رکھے آجے زندگی دے اندر عزت جانا میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا جیڑا بندہ حق تے ہون دے باوجود رب دی رضا دی خاطر کسے مسلمان بھائی نو معاف کر دیندہ ہے مسلمان بہن نو معاف کر دیندہ ہے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا اللہ بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرمان دے گا ابو داؤد دی دوسری روایت آقا فرمان دے نے حق تے ہون دے باوجود کیڑا کسے نو معاف کردہ ہے کل قیامت والے دن اللہ جنت دیاں ہورانو لیم دے اندر کھڑا کر دے گا کہے گا دنیا تے سانو راضی کرن واسطے معاف
معاف کردہ رہا ہے، جا جس حور دا کمیں گا میں تیرے نال نکاح پڑھا دے مانگا۔ اے بڑے بڑے چودری دل اندر نفرت رکھ دینے اور رب دے کولو معافیاں منگن والیا تو رب دے بندیاں نو معاف نہیں کردہ، کہندہ جس دن میرا دا لگ گیا میں تینوں ذلیل کر دے مانگا، تینوں عدالتاں دے اندر لے جا مانگا، تینوں کچاریاں دے پھیرے پوا مانگا، تیرا اس دن میں تاریخ رکھا گا جس دن تو زیادہ مصروف ہونا ہے، ایسی ایسی تکلیفاں ایسے ایسے بدلیاں دی اگ دل دے اندر رکھ کے پھرنا۔ اے مسلمانہ تو مرنا نہیں، زندگی موت اے جڑی موت دے سر تے منڈلا رہی ہے، اے اپنا دل صاف کر کے جاویں، اپنے دل اندر نفرتاں رکھیاں ساری زندگی۔ اے کئی بندے 60 سال ہو گئے اپنے رشتے داراں نو چھڈیا تے انہاں دے دروازے تے دوبارہ نہیں گیا، اے 50 سال ہو گئے رب دی قسمیں ویراں واسطے دروازے بند نے، 60 سال ہو گئے ماں باپ واسطے دروازے بند نے، اندہ بڑھا ایدہ میں کی کرا، اے میری ماں بڑھی انہوں بولن لگیاں پتہ نہیں لگدا، میرا باپ میرے کاروبار دے اندر حصہ مانگدا ہے، میرا باپ میرا پیسہ اجاڑدا ہے۔ اے او بڑھے آج ہو گئے، ایک وقت سی تو چھوٹا سا اے جوان سن، تینوں اپنیاں جوانیاں دے اندر اپنا لہو ضائع کر کے تینوں کھانا کھلام دے رہے، اے تیرے واسطے محنت کر دے رہے، آج ماں باپ تو چہرہ پھیر لے آئی، اے بندہ نمک حرام ہوندا ہے، جس گھر دے اندر کھائیے اس گھر دی عزت کرنی چاہی دیئے، ماں باپ نے تینوں جوان کیتا، آج انہاں واسطے دروازے بند کر دے میں۔ میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان ہے، صحیح بخاری دی روایت ہے، آقا فرمان دینے دنیا کائنات دا بہادر انسان ہوئیے جرا رب دی رضا دی خاطر معافی نو پسند کر دے، معاف کر دے تے معافی مانگ لیندہ۔ دنیا اندر 2 بندے عزت والے نے، اے نوجوانوں رب دی قسم دے چاندے اور رب تانوں معاف کرے، بندے دا آخری ویلا آوے پھر کرلام دے تے روم دے کہ رب منو معاف کر دے وے تے ویر تیرے کلو آکے معافیاں مانگ دا رہا، تو اپنے پیسے دے نشے اندر آکڑا کر کے ٹور دا رہا کہ میرا بھائی غریب ہے انہوں میں معاف نہیں کران گا، بہن تیرے پیران چ بے کے معافی مانگ دی رہی، تینوں دولت دم نشا رہا، تینوں پروٹو گول دم نشا رہا، تینوں اپنے عہدے دا مان رہا، تینوں تیرے بنگلیاں تے کوٹھیاں دا کارم دا مان رہا، غریب پہنو زندگی اندر معاف نہیں کیتا تے رب دے کولوں آخری ویلے معافی پیا منگنا، اے جے چاندے ہو رب تانوں معاف کر دے وے، آج جمعے تو فوراں بعد جا کے جیڑا ویر کسے دا نراز ہے، جیڑا بھی رشتہ دار نراز ہے، رب دی قسم معافی انہوں معاف کر دے وے، اگر حق دے وے یا معافی مانگ لوے، عزت کم نہیں ہوئے گی، میرا رحمان اللہ تیرے دل دیا ویرانیاں ختم کر دے وے گا، تینوں سکون تے اطمینان عطا فرما دے وے گا، معاف کرن اندر بھی عزت ہے، والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین، فرمایا معاف جڑا کر دے رب دی رضا دی خاطر اللہ پاک بھی قیامت والے دن نفس و نفسی دے عالم اندر اس بندے نو معاف کر دے منگے۔ معاف کرنا تے معافی منگنا یہ بہت بڑی عزت ہے، اللہ کے دعا ہے اللہ سنو صحیح معنی دے اندر آج دی اصلاح واسطے اسی کٹھے ہوئے ہیں، اے میرا رحمان بادشاہ اسی بڑے گناہگارا، بادشاہ زیادہ سننا تے اے سنانا اللہ اپنے دربار اندر قبول کریں، میرے رحمان اللہ جنہ ساتھیاں نے اے بات نو سنے ہیں اللہ سانو عمل پیرا ہوم دی توفیق عطا فرمائے، زندہ رکھے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔